اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے دکھ درداں دیاں گلاں کرنیاں اج کچھ نال نے تیرے اے آ کے کھڑیے نبی پاک علیہ السلام فرماندے نے نی بی بی کو اپنا پتہ دسنا اپنا نام دسنا اے اگوں عرض کر دیے تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری تینوں دودھ پلاندی میں سا تینوں چاندی میں نال محبت تینوں چاندی تے سارا دن کھڑاندی اج تو بن گیا پیر جگاں دا تے ملیا شان اچیرا اصحابہ تیریاں پھڑ لے آندے اے قوم قبیلہ میرا اج ویرا میں وی قیدن بن کے آئیاں تیرے دوارے اے گل سن کے تے چھم چھم رو پے رب دے نبی پیارے تے میرے پاک پیغمبر دی کیفیت وے موڈیاں اتوں کمبل لا کے حضرت ہیٹھ بچھائی ادب و احترام و شیما دے پاروں ادباں نال بٹھائی اے سارا منظر نبی دے صحابہ نے ویکھے آئے نفرت محسوس کیتی ہے تے کائنات دے امام علیہ السلام دے صحابہ انج نبی پاک نو عرض کر دینے اللہ دے نبی جی اے یا ایوہ المزمل والی چادر تے اے غیر مذہب دی عورت تو سائیں دے ہیڈ بچھا دیتی ہے تے میرے آقا علیہ السلام فرمان دینے اے دے نال نفرت نہ کرے آجے نبی کیا نہ نفرت کرے ہو اے رب نے ٹور لے آندی اے شیما میری بہن رضائی جیڑی رہیے منو کھڑان دی پیارے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ نو اعلان فرما دیتا ہے اینا قیدیاں نو رہا کر دیو اینا قیدیاں نو آزاد کر دیو جدوں اینا قیدیاں نو آزاد فرمایا ہے اینا سارے قیدیاں نے کلمہ پڑھ کے تے محمد تے ایمان لے آؤندائے صلی اللہ علیہ وسلم کیوں نہ ایمان لے آؤندے وما ارسلناک الا رحمتا للعالمین
نبی پاک علیہ الصلوۃ والسلام بحیثیت رحمت للعالمین بن کے آئے، اور اس جہان واسطے بھی اس جہان واسطے بھی آپ اس جہان تے بھی امتیاں واسطے رحمت نے، آپ اس جہان اندر بھی امتیاں واسطے رحمت ہونگے۔ پیارے پیغمبر علیہ السلام میدان محشر ہر بندے دی زبان تے ایکو ہی گل لے، رب نفسی رب نفسی رب نفسی۔ میں قربان جاواں پیارے پیغمبر تو آپ دی زبان تے رب امتی، ہر امتی دی زبان تے رب نفسی رب نفسی رب نفسی، تے نبی دی زبان تے رب امتی، اللہ میری امت، اللہ میری امت، اللہ میری امت۔ اے ساڈا نبی ہے، اسی اس نبی دے امتیاں، اسی اس نبی دے پروانیاں، اسی اس نبی دے منن والیاں، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام اس جہان دے اندر بھی تے رحمت بن کے دکھان گے۔ اللہ دے عرش دے سائے تے سجدہ ریز ہو کے رب نو منان گے، تے رب کولوں امت واسطے جنت مانگ لین گے۔ اے تے نبی پاک علیہ السلام نے او کدی مانگ دے دعاواں بہ کے یاران دے وچ، او کدی روندے نے کلے جا کے غاران دے وچ۔ کتنا احساس امت دا سی پیر نو، ساری عمر تا رب نو مناوندا گیا۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں کھا کے بھی مسکراوندا رہیا۔ اے نبی پاک علیہ السلام نے کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے رحمت بنایا ہے، اور پیکر رحمت دا مجسمہ پیارے پیغمبر علیہ السلام نو عطا فرمایا ہے۔ آپ رحمت بن کے آئے اپنے واسطے، بیگانے واسطے، دشمناں واسطے، ہر ایک واسطے اللہ دے نبی رحمت بن کے آئے۔ اللہ کو دعا ہے صحیح معنیٰ دے اندر اللہ کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔